شافی روز جزا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آئیدی محفل جو کہ بسلسلہ ذکر پاک نواسہ سید الابرار جگر گوشائے سیدنا علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم نور نظر سیدۃ النساء سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا امام علی مقام سیدنا امام حسین علیہ السلام آپ دے ذکر پاک دے خوبصورت عنوان دے نال انعقاد صدر بزم محفل انتہائی عزتاں تکریماں اور وڈیائیاں دے قابل صاحبزادہ آغا علی ذوالقرنین صاحب دامت برکاتہم العالیہ اور کاملین دی کامل بارگاہ حاضر ہو کے بندہ نہ چیز آپ دے سامنے چند گزارشاں عرض کرے گا۔ خلاق عالم انہاں نفوس قدسیہ دے ذکر چے عاجزاں پر خطاواں دی حاضرینوں قبول و منظور فرما لیں اور جناب دی توجہ دے نال چند جملے آپ دی توجہ دے نال چند جملے اور حاضری انشاءاللہ مکمل جناب علامہ عزت معاب لیاقت علی فریدی صاحب بھی تشریف لے کے آئے۔ میں آپ نو توجہ دے چاہنے ہاں انشاءاللہ اپنے موضوع سخن لے کے جانا چاہ رہے ہیں۔ آپ نے ایک گل تے توجہ فرمانی ہے کہ ہمیشہ دین دے معاملات دنیا دے معاملات او دے اندر دو عنصر بڑے خوبصورت ہیں، ایک حصہ تبلیغ دا اور دوسرا حصہ تربیت دا۔ کہ ایک حصہ تبلیغ دا ہے دوسرا حصہ کیڑی چیز دا ہے تربیت دا۔ جناب بھی توجہ فرمان گے اور بندہ انہا چیز اپنے پیغام نو جناب دیاں سماعتاں دی نظر کرے گا۔ تبلیغ ہے کہ فریدی صاحب آئے نے درگاہ مقدسہ تے انہاں نے اپنا پیغام دیتا ہے، پیغام دے کے چلے گئے، اے تبلیغ ہے۔ انہاں تو بعد اگر اللہ نہ کرے کوئی بندہ اس مجمع چو کوئی کم غلط کرے یا صحیح کرے اے اس دے جواب دے نہیں، اور اگر انہاں کو کوئی سوال کر دے کہ فریدی صاحب تسی ڈھینگر باٹ شریف آئے سو اور جناب اے گل کیتی یا آغا صاحب نو وہ آ کے عرض کر دے کہ جناب تسیں واضح و نصیحت کیتا سی ایسے جرم کیتا ہے تو انہاں نے کہنا ہے میں حق دسے ہے، اگر تسلیم کرے تو واہ بھلا، نہ مننے تو میں زبردستی کر سکتا نہیں۔ اے تبلیغ ہے۔ تربیت کی ہے کہ ایک بچہ چاہے سائی وال اس دے والدین نو یا ڈھینگر باٹ یا حسین آباد شریف اس تے اگر اللہ نہ کرے کوئی ایسا جرم سرزاد ہوتا ہے جو جرم مناسب نہیں تے وہ جرم کراچی کر رہا ہے، قانون جا کے ڈھینگر باٹ یا حسین آباد یا سائی وال او دے والدین دی یا سنگیاں دی گرفت کردہ ہے۔ ہن اس کو لو سوال کیتا جائے گا کہ پکڑن گے اچھا ہوئے گا تے اچھائی، برا ہوئے گا تے برائی۔ سوال کرن والا سوال کرے گا کہ بچے نے جرم کراچی کیتا تو ایتھے کیوں آیا؟ اسے کیا اے جندے واسطے میں آیا ادی تربیت تو کردہ رہے اور جدی تربیت کیتی جائے وہ دے اچھے دا بھی بندہ جواب دے تے مندے دا بھی بندہ جواب دے، اچھا کرے تے شابس ملتی ہے، مندہ کرے تے اس نو اس دا عذاب بھی یقیناً ملتا ہے۔ اس دا مطلب
شیخ تربیت کرے مرید دی تے مرید کامل بنتا ہے، تے جے کامل اکمل اور مکمل تک دے درجات ایک علیحدہ باس، انہوں آپ دے ذہن دے اندر حسینیت دے اصول دے نال عرض کرانگا۔ اور اسی تربیت اگر عنصر حضور قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالیٰ علیہ، حضور غریب نواز عطائے مصطفیٰ، حضور خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دے خلیفہ اول تربیت کرنے والا معین الدین، تربیت حاصل کرنے والے قطب الدین بختیار کاکی۔ ہن جناب نو ایتھے پہنچ کے یقیناً حسینیت تک فریدی صاحب نے بھی جملے بول رہے ہیں کہ ہن تربیت اثر کیے کہ بندہ کامل دنیا تو پردہ کر رہا ہے، تے 3 وصیتاں فرما رہا ہے قطب الدین بختیار کاکی۔ یہ عام پیر نہیں، یہ او پیر ہے، اس پیر دا خلیفہ ہے کہ جس نے بندیاں کولو نہیں، جس نے بتاں کولو بھی پانی بھروایا ہے، اور جس نے 90 لاکھ کولو کلمہ پڑھایا ہے، جندہ رب نے فضل دے نال عطائے مصطفیٰ۔ ہن جناب دا وصال مبارک ہو گیا، جد وصال ہویا تو وصیت فرمایا میری جنازہ او پڑھاوے جد دے اندر 3 خوبیاں پائیاں جان۔ جد دے اندر کتنیاں خوبیاں پائیاں جان؟ اچھا جناب، جدو آکھیا کہ 3 خوبیاں، تو پہلا جملہ فرمایا میرے جنازے واسطے او کھڑا ہوئے جد دی تہجد دی نماز قضا نہ ہوئی ہوئے۔ پہلی شرط کے رکھ چھڑی، میرا جنازہ او پڑھاوے جس دی تہجد دی نماز قضا۔ پھر بول سو تہجد دی نماز، ہونے گل پڑھنا سنت ہے، نفل ہے، فرماندے جس فرض کر کے تہجد ادا کیتی ہوئے، پہلا جملہ ہو گیا۔ دوسرا بندہ خدا نے فرمایا کہ جدیاں اثر دیاں رکعتاں میں قضا 4 سنت نہ ہویاں ہون، اور دوسری شرط رکھ دیتی کہ جس نے فرض ہمیشہ تکبیر اولا دے نال ادا کیتے ہوں، دوسری شرط بھی بڑی سخت ہے۔ اور تیسری بندہ مومن نے شرط رکھ دیتی کہ میرا جنازہ او پڑھاوے جس نے بغیر وضو تو نہ اللہ دا آسمان ویکھیا ہوئے، نہ محمد عربی دا نام اپنی زبان تو لیا ہوئے۔ جنازہ پڑھیا جانا ہے، شرطاں بڑیاں کڑیاں اور مشکل آ گئیاں، 3 شرائط۔ جنازہ کھڑا ہو گیا اور یہ شیخ ہے کہ جدے پیر بھائیاں دی تعداد 90 لاکھ دے قریب ہے، 90 لاکھ اس دا پیر بھائی ہے۔ جنازے دا اندازہ لاؤ نا کتنا بڑا جنازہ ہے، تا حد نظر لوگ جدو جنازہ کھڑا ہو گیا، جماعت کھڑی ہو گئی، تے لوگ سوال کر دیں جنازہ پڑھاوے گا کون؟ وصیت والے نے 3 وصیت جملے بولے، سب ولیاں غوثاں کتباں عبدالاں دے سر جھک گئے، کوئی جنازیہ نہیں پیا جاندہ۔ ایک 17 سال دا جوان ہے جیڑا ناظم نہیں، جیڑا چیئرمین نہیں، جیڑا اس وقت دا حاکم شمس الدین تمش، اپنے سر تے چادر لے کے ایک جملہ پہ بولتا ہے خود تو پردہ کر گئے کسی کو بے پردہ کر گئے، خود تو پردہ کر گئے کسی کو بے پردہ کر گئے۔ انہاں سمجھا پتہ نہیں کون، اے عالم ہوئے گا، اے فاضل ہوئے گا، اے مسجد جو کھڑا ہونا والا واز و نصیحت والا ہوئے گا۔ جدو سلام پھیریا تے سجے پاسے والے ویکھیا کہ حاکم وقت ہے، کھبے پاسے والے ویکھیا حاکم وقت ہے۔ لوگاں نے پیر چمے تے شمس الدین تمش دے نال سوال کیتا، شمس الدین تمش اے تیرا کمال ہے؟ اسے کہا رب دی قسم اے میرا کمال نہیں، اے محمد عربی دے غلام معین الدین دے خلیفے قطب الدین بختیار کاکی دا کمال ہے۔ انہوں نے کہا کہ کمال ہے؟ اسے کہا 7 سال تو لگ کے ہون تک میری تربیت قطب الدین بختیار کاکی کیتی ہے، اور جدی تربیت قطب الدین بختیار کاکی کرے وہ بغیر وضو تو آسمان آلو نہیں ویکھدا، تے جدی تربیت سلطان الانبیاء کرے، زہرا دا بابا کرے، جدی تربیت نبیاں دا پیر کرے، ان آسان کر دیاں حسین بڑھنا کتنا حسین دا درجہ کیے، اس نو اور آسان کر کے اے تے قطب الدین بختیار کاکی نام فاطمہ سلام اللہ علیہا جناب نے سنے ہیں، فاطمہ نام بھی ہیں، اور حضور غوث پاک دے والد گرامی حضرت ابو سہل جنگی دوست، آپ دے بیٹے دی عمر مبارک 6 سال، بچے دا ہاتھ پکڑیا،
ہاتھ پکڑ دے حافظ دے کول، جب حافظ دے کول لے کے گئے تے حافظ نو فرماندے نے اس بچے میرے نو قرآن پڑھا، جب فرمایا نا قرآن پڑھا، حضور ابو سہل جنگی دوست گھر آ گئے، حافظ قرآن چند لمحہ تو بعد حضور عبدالقادر شیخ عبدالقادر جیلانی آپ دا ہاتھ پکڑے آتے باپ دے پیچھے آ گیا۔ حضور ابو سہل جنگی دوست فرماندے حافظ تیرے کول تے بچہ بھیجیا سی، قرآن پڑھا تے تم فوراں لے کے آ گیا تے واپسی پتہ ہے جواب کیا آیا؟ اسا کیا ابو سہل دوست تسا آج تک مذاق نہیں کیتا، آج میرے نال مذاق کر دے ہو؟ فرمایا کس گل دا مذاق؟ فرمایا اے کون میرے کول بھیج کے آئے ہو؟ صاحب تیرے کول ان بھیج کے آئے ہیں جن قرآن پڑھانا چاہ رہے ہیں۔ تے فرمایا اے تے مذاق ہے، انہاں نو پڑھایا جاندہ ہے جیڑے ان پڑھ ہون تے جنہاں استاد الحمد کرے بچہ والناس کرے، انہوں میں پڑھاواں کہ خود پڑھ کے آیا واپسی جواب انہاں پوچھیا جناب عبدالقادر دا ہاتھ پکڑیا، ہاتھ پکڑ کے آپ نے فرمایا اے دس عبدالقادر تو اے کتھوں سکھیا ہے؟ تے فرمایا بابا میں رب دی قسم جد دا میں جمعیاں اور جد دا ماں دے شکم جساں میری ماں ہر روز الحمد لگ کے والناس تک قرآن پڑھ دی سی، میری ماں دی تربیت دا صدقہ اللہ میں قرآن دا علم عطا فرما دیتا۔ جدی ماں جناب فاطمہ اے غوث پاک دی والدہ ہون، اس دی تربیت دا اے عالم ہے، آن تربیت حسین اللہ لے کے جاواں کہ جدی تربیت دی ابتدا بھی محمد عربی، جدی تربیت دی انتہا بھی محمد عربی، تے جنہوں میرا مصطفیٰ پڑھان جن میرے مصطفیٰ چلان اپنو ایک گل عرض کر چھڑنا، ایک پڑھا کے لے کے آنا، ایک ہوندہ ہے عطائی علم، ایک ہوندہ ہے کسب علم۔ تربیت لانے تو پہلو کسبی علم کیڑا ہے کہ جناب بچے نے حفظ کیتا، ناظرہ پڑھیا، اس تو بعد وہ دورہ حدیث تک مکمل کر کے آیا۔ اے علم کسبی ایک علم عطائی، آکھو گے شاہ جی دوویں علوم نو کسبی اور عطائی علم چے فرق کیے، کسبی علم محنت نہ لے، عطائی علم کسے دی نظر نہ لے۔ میرا پیر مولا علی جب گھوڑے تے چڑھے تے کسے نے کہا یا علی گھوڑے تے سوار ہوئے ہو، آپ نے اس سورت فاتحہ جناب دعا پڑھیے جڑی گھوڑے دے چڑھن واسطے سواری واسطے تے جناب دی توجہ ہوئے گی۔ مولا علی نو کہندا ہے یا علی او دعا پڑھیے جڑی گھوڑے تے چڑھ دیاں پڑھی دیئے۔ علی مسکرا پہ فرمایا علی نے فقط او دعا نہیں پڑھی، علی نے قرآن دا کچھ حصہ اور بھی نال پڑھیا ہے۔ یا علی پھر ایک پا پڑھیا ہے، فرمایا پا نہیں پڑھیا، علی نے کچھ اور بھی پڑھیا ہے۔ عرض کردہ یا علی پھر منزل پڑھیے، علی فرماندے نہیں منزل نہیں پڑھی، میں کچھ اور بھی پڑھیا ہے۔ 7 منازل دے نال قرآن مکمل ہوئے، اس لحاظ نال 4 پاریاں تو زیادہ ہے۔ ہن جڑا پوچھن والا ہے او تے حواس باختہ ہو گیا کہ علی نے 4 پارے پڑھ لے، علی کے اندر منزل تو بھی زیادہ پڑھیا ہے۔ ہو سکا یا علی پھر میری سمجھ تو بارے علی نے کے پڑھیا ہے؟ علی فرمانے نے جد رکاب وچ پیر رکھیا علی نے الحمد کیتی، جد پیر ولایا علی نے والناس کیتی۔ ہو سکے علی انج پڑھن نہیں ہوندا، علی مسکرا پہ فرمایا آپ پڑھئے، انج نہیں پڑھیندا تے جے زہرا دا بابا پڑھاوے تے پھر نظر محمد دی ہوندی ہے، علم اللہ قرآن اللہ عطا فرما دیتا۔ میرا موت بچے آواز ہے میرا محترم بندہ ناچیز آپ اگے درخواست اور عرض پیش کرنا چاہ رہے ہیں، اگر مصطفیٰ دی نظر کرم ہوئے علی ایک ساتھ دے وچ قرآن پڑھن اور میں ملا اگے سوال کراں جس محمد عربی دی نظر دا ایک کمالے، جس مصطفیٰ دے دستے کرم دا ایک کمالے، جس مصطفیٰ دے لواب دا ایک کمالے، میں جناب نو تربیت دا پہلا عنصر نہ دسا۔ تربیت وچ شریعت نے پہلی چیز ایک فرض کیتی کہ جد تھوڑے تے اولاد دا فرض آوے، اولاد دے پالن تو بعد پہلا فرض اولاد دی جوانی تو بعد ماپے نکاح کر دین۔ جناب دی توجہ، اگر آغا صاحب اپنے کسے منن والے نو کہہ دین کہ بیٹی دا رشتہ فلاں نہ دے، او دا مرید آپ دا شک نہ کرے، کوئی حسین آباد تو آکھے اس دا مرید شک نہ کرے، کوئی کسے دا مرید نو پیر آکھے او شک نہ کرے۔ آج جناب توجہ کرنگے، تینوں کے پتا تے مینوں کے پتا، حسنین کریمین دی رب نے ابتدا کی تھی، حسنین کریمین دی رب نے
इंतहा की हुण जुमला जनाब दे नजर होवांगा बेटी मेरी होवे बेटी तेरी होवे फैसला वली कोल होवे ओ वली दी बेटी होवे फैसला कुतब कोल होवे कुतब दी बेटी होवे फैसला अबदाल कोल होवे अबदाल दी बेटी होवे मैं कहां सारे वली इकट्ठे होण फैसला अली कोल होवे ते जे मेरे मोहरा अली दा फैसला होवे ते रसूलुल्लाह दे कोल होवे ते सारी कायनात दा फैसला होवे ते मुहम्मद अरबी फरमान एदा मतलब सारी कायनात दे फैसले एक पासे ज़हरा दे बाबे दा फैसला एक पासे उस विच शक नहीं हो सकता हुण बेटी नबी दी ते जदों निकाह दा वक्त होया ते सारे तलब करन या रसूल अल्लाह रिश्ता या रसूल अल्लाह रिश्ता या रसूल अल्लाह रिश्ता फजर दा वक्त होया ते सरकार ने फरमाया आईना अली इब्ने अबी तालिब अली इब्ने अबी तालिब किथे पुछण वाले ने पूछा या रसूल अल्लाह की है फरमाया अली पसंद आ गया अली पसंद आ गया ते सहाबा ने अर्ज की या रसूल अल्लाह अली बेटी तुहाडी अली किनू पसंद आ गया फरमाया थानू नहीं पता धी मुहम्मद दी होवे फैसला जमीन ते नहीं होंदा फैसला अर्शे बरी ते होंदा पिया मोहतरम हुण फैसला होया आके इन्नल्लाह अमराना जी अमरानी अन उज़व्विज फातिमा तो मिन अली औ कमा काला नबी अलैहि सलातु वस्सलाम फैसला अर्श ते हो गया मैं जुमला किसी और पासे लेके आना चाह रहा जब निकाह हो गया तो निकाह तो बाद जनाब सैयद आयशा सिद्दीका कोलो फिका दा मसला पूछण वास्ते कोई औरत आ गई अर्ज कर दी है जनाब एक सवाल करना चाह रही हैं फरमाया कि सवाल करना चाह रही हैं आप फरमाने औरत दे एक महीने विच कितने अयाम नमाज पढ़ती है आदन जितनी कामल भी होवे वो एक हफ्ता नमाज नहीं पढ़ती आपने फरमाया चल गल समझ आ गई फरमाया दूसरा गल भी पूछना चाह रही हैं औरत अगर बच्चा पैदा करे उन्होंने कितने दिन नमाज नहीं पढ़नी चाहिए फरमाया हद 40 दिन बाज फिका 17 दिन बाज फिकरा 7 दिन उन्हें क्या समझ गई गल एदा मतलब सारे जहान ते फैसला ये लागू है सैयद आयशा सिद्दीका आप फरमाया सारे जहान दी गल कर ले ऐस वेड़े दी गल न करी ऐस दहलीज दी गल न करी ऐस अंदर दी गल न करी उन्हें कहते दियां कोई नहीं उन्हें क्या दियां हैं उन्हें कहते बेटे कोई नहीं उन्हें क्या बेटे हैं उन्हें कहते नमाज कोई नहीं उन्हें क्या नमाज है उन्हें कहते सारे हैं पर बाहर वाले होर नो अंदर वाले और नो उन्हें क्या के फर्क उसे कहते रब्बता इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अनकुम अर्रिजसा अहलल बैति व युताहिरकुम तत्हीरा उन्हें क्या पली मेरा मोहतरम करे नारा मार मेरा मोहतरम बंदा नाचीज आपनों किसी मकाम तक क्योंकि फरीदी साहब तशरीफ फरमान यकीनन आप उन्होंने तलबगार हो गए बंदा नाचीज आपले हुण सोचने वाली गल है किसी ने सवाल किया सैयदा मसला तो उलझा दिता जे जो सारी जमीन ते एक फैसला इस दहलीज का के फैसला आपने हुण जुमला जनाब की तवज्जो होगी हुण सोच कर ले आख्या इस दहलीज का फैसला है तेरे वास्ते के शर्त है 7 दिन कोई नमाज क्यों नहीं पढ़ता उन्हें आख्या वह पलीत होंदा है उन्हें क्या 40 दिन कोई क्यों नहीं नमाज पढ़ता उन्हें क्या पलीत होंदा है उन्हें क्या ये दसना चाहना जिहड़ा इस तो बाहर होंदा है वह पलीत होंदा है जो मुहम्मद की दहलीज विच होंदा है उन्हां दी असल भी अल्लाह पाक करदा है उन्हां दी नस्ल भी अल्लाह पाक मेरा मोहतरम ये मुसवे हुसैन की तरबियत आ रहा वलादत हुण जनाब की वलादत की ना गल करा आखो तहारत के मामला वलादत हसनैन करीमैन तय्यबैन ताहिरैन जनाब सैयदना अली उल मुर्तज़ा करमुल्लाह वजुल करीम व अलैहिस्सलाम आपको लोग किसी ने सवाल किया अली आपके नाम ते बड़ा अल्लाह है आपनो नाम केड़ा पसंद है फरमाया मैनू नाम अबू तुराब पसंद है फरमाया क्यों पसंद है फरमाया ये नाम मुस्तफा ने रखा सी ना इसका मतलब जो नबी रखे वो अली नो पसंद जो नबी रखे सिद्दीक नो पसंद जो नबी रखे वो उमर नो पसंद जो नबी रखे वो बिलाल नो पसंद जो नबी रखे हर सुहाबी नो पसंद ते जो मेरा मुहम्मद रखे जो मुस्तफा नंबर नाम रखन
अरशां तो जिब्राइल आउण अर्ज करन या रसूल अल्लाह अज पुछो तो सही हसनैन करीमैन दा नाम की है। जनाबे अली आखन हमजा, जनाबे अली आखन जाफर, रसूल आखन शबीर तशब्बर। ते रब फरमाया फलम्मा हसनन व हुसैना, रसूल अल्लाह नाम थोड़े वाला भी सोना, रसूल अली नाम थोड़े वाला भी सोना, पर रब आता है घर ज़हरा दे बच्चे आए, इन्हां दा ना नबी रखेगा ना अली रखेगा, इन्हां दा ना जाने खुदा जाने। फरमाया फसम्महुमा हसनन व हुसैना, एक दा नाम हसन रखो दूसरे दा नाम, एक दा नाम हसन रखो दूसरे दा नाम। फिर बोलो एक दा नाम हसन रखो दूसरे दा नाम। ओ तू कदी मेरे ते कदी किसी आशक दे फतवे लावें, ओ जिन्हां दे नाम दे तू नाम तो नाम दे राज तो वाकफ नहीं, उस मुहम्मद दी आल दे मकाम तो किवें वाकफ होवेगा। पहलो नाम जानिया जाता है, फिर मकाम जानिया जाता है, हुण नाम जानना चाहता है। मौला कायनात अर्ज करते हैं या रसूल अल्लाह नाम सोना आ गया, लेकिन अज तक हसन नहीं सुनिया, अज तक हुसैन नहीं सुनिया, ये नाम आए किथन, ये नाम आए किथन? ते वापसी जवाब आया इन्नल्लाह हाजबा इस्मल हसन वल हुसैन। और कोई दस्ता ते तना रब ने लुका के रखे सन, रब ने छुपा के रखे सन, रब ने पर्दे विच रखे सन। मौला केड़े पर्दे विच? अल्लाह दा अपने हुसन दे पर्दे विच लुका के रखे। एक दा नाम हसन रखा, दूसरे दा नाम जिन्हां दे नाम दा मकाम है, अल्लाह ने उन्हां दे वजूद नु के मकाम अता फरमाया होगा। ये तरबियत दा असर हुण जनाब के ओ कामिलीन ओ वलियां सालिहीन दे जुमले बोलदा वइयां। आप जनाब ने सोहनी शेर सुनिया होगा। हुण अगला जिस्म लाना है, जिस्म लाने तो पहलो जनाब उलमा नूं अर्ज करदा जावांगा, कुल नूं जानन तो पहलो जुज़ दा जानन दा जरूरी, पट्टी नूं जानन तो पहलो अलफ बे दा जानना जरूरी, अलफ बे दे जानने तो बाद शद मद दा जानना जरूरी, शद मद तो बाद एराब दा जाना जरूरी, एराब तो बाद कवानीन दा जानना जरूरी। वो जनाब समझते ले तू हुसैन नु के जानेगा? तू 70 साल नमाज पढ़े तेनों मरदियां पता नहीं जन्नती है या जहन्नमी है, तू 100 साल नमाज पढ़े तेनों पता नहीं जन्नती है कि जहन्नमी है, और तू लाख साल सजदे करे तेनों पता नहीं कि जन्नती है या जहन्नमी है। हुसैन हसन जमीन पे आए, मुस्तफा घर तशरीफ लेके आए, पंगूड़ा जिब्रील पे जुलान देन, मोहम्मद पे फरमान देन अल हसनो वल हुसैनो सैयदा शबाबे आलिल जन्ना। फरमाया जन्नती ने मोहम्मद पुत्र सिरदार बन गए। मेरा मोहतरम ए हुसैन हसन दी इब्तदा है, वो जिदा कदम जमीन ते आवे जन्नतियां दा सिरदार होवे। तो मैं इस जुल्मे नूं होर आसान करांगा। तेरी मेरी भी तखलीक है, उलमा तशरीफ फरमान, शबीर साहब तशरीफ फरमान, तेरी मेरी तखलीक भी है। मौला मेरी तखलीक किवें दी है? मौला उन्हां दी तखलीक किवें दी है? अल्लाह फरमाता है खलकल इंसान मिन नुतफातिन फइज़ा हुवा खसीमुम मुबीन। अल्लाह दा तेनू पलीती विचों बनाया है। मौला उन्हां नूं किन्ना चों बनाए? आका इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अनकुम अर्रिज्सा अहलल बैति व युताहिरकुम तत्हीरा। फरमाया तू पलीत बन के आया, मोहम्मद घर पाक बन गया। इस पाकी नु अगर आसान ना करदा बन जा, वो पाकी के होगी? अजे भी मुल्ला नु शक होवे, वो तेरी मेरी के जसारत 1,26,000 सरकार दा सुहाबी बेटा है। मेरे नबी ने फरमाया गल सुनो या रसूल अल्लाह के हुक्म है। फरमाया क़यामत दा दिन आज दे दिन नाकड़ नहीं, महबूबा किवें दा होवेगा? फरमाया तेरा नाम की है? मेरा फलां है। तेरे बाप दा नाम की है? फलां है। फरमाया इत्थे पहचानिया किवें जाना है? या रसूल अल्लाह बाप दे नाम तो, कबीले दे नाम तो। फरमाया जदों माशर होवेगा और तेरे बाप दे नाम तू नहीं तू मां दे नां ते पहचानिया जाएगा। या रसूल अल्लाह क्यों? फरमाया तेरे बारे में शक है ना, पता नहीं तू हलाल है कि हराम ज़ादा है। अल्लाह पर्दा रखदा है, अल्लाह पर्दा रखदा है, अल्लाह गनिया दे गुनाह कजदा है। फरमाया दो जाता तो बगैर, फरमाया एक मुर्तजा तो बगैर, एक मोहम्मद मुस्तफा तो बगैर, एक हुसैन हसन तो बगैर। या रसूल अल्लाह राज की है? फरमाया इन्हां दा राज है हर दियां शजरियां विच शक हुंदा है, मुहम्मद दे घर विच पक अल्लाह ने बड़ा छड़िया।
मेरा मोहतरम मेरे रसूल खुदा सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दी मैं अपने मौजूए गुफ्तगू अल तरबियत हुसैन अल आप अगले जुमला कर रहे हैं। अज थोड़ा मेरा अक्सर बंदियां कोलों पूछिए ना, उन्होंने अपने शजरे का पता नहीं, उन्होंने अपने बाप का पता, बाप का है, दादे का है, परदादे का पता नहीं। उन्होंने शजरे की हिफाजत कौन करता है? उन्होंने पिंड का मीरजादा, वो जिन्होंने मिरासी आख्या जाता है। यदा मतलब तेरी मेरी हिफाजत मिरासी करता है। मौला इस घर की कौन हिफाजत करता है? फरमाया घर मुहम्मद है, इसकी हिफाजत जहान नहीं करता, इसकी हिफाजत खुद रहमान प्या करता होगा। फरमाया इन्हां दे पाकां विचों पाक, पाकां विचों पाक, पाकां विचों पाक, पाकां विचों पाक, वो जिन्हां दी इब्तदा दा आलम है, मौला उन्हां दी इंतहा दा की आलम है। तो फिर जुमला समझ आया। वो मियाँ साहब ने आप अगे जुमला करना चाह रहा, हुसैन समझण तो पहलो, कुल दे जानन तो पहलो जुस जानीदा है, जुस नूं जानन तो पहलो वो मेरे बदन नूं जानन तो पहले, ए जनाबे फरीदी साहब दे जबन नूं बदन नूं जानन तो पहले, आगा साहब मेरे बहुत प्यारे और जनाब नूं वेखिया दिल यकीनन वो सूफिया दी यादगारे असलाफ तशरीफ फरमान, इन्हां नूं जानन तो पहलो कुछ ना कुछ तबीयत नूं जानिया जाता है। नाल आते भी हैं वो आगा साहब परफ्यूम लाते हैं। उन्हें आख्या क्यों? उन्हें आख्या उदों बाला लाते हैं, हसनैन शाह उदों लाता है वो जब पसीना आवे, साडा जुज पसीना है तो साडा जुज गलत है, साडा जुज बदबूदार है। हसनैन का नाना ना पूछिए कि सारिया चो जो निकले वो गंदा होकर निकलता है, मुहम्मद चो जो निकले चंगा होकर निकलता है। उस जुज नूं समझावा। वो मियाँ साहब फरमाया ना, कौड़े खूह मिठे नहीं होंगे भावें मणा मुई शकरां पाइए। हुण समझण वाली ते गल है ना, ते कौड़े खूह मिठे क्यों नहीं होंगे? उन्हें क्या कुल्ला शैयन यरजिउ इला असलिही, ओदी असल जे पलीत है, ओदी असल जे कड़वी है, ते कड़वा मिठा नहीं होंदा। ते मैं बदर तो वापस आया, एक खूह का नाम बीरे शिफा। मैं क्या राज की है? उन्हें कहते कोई पलीत जब बीमार आवे पी के ठीक होता है, कोई कोड़ वाला आवे ठीक होता है, कोई कैंसर वाला होवे ठीक होता है। जनाब की तवज्जो और जुमला बोलांगा, ये तो सिर न दर्द होवे डेस्परीन लेने, बदन न दर्द होवे पैराडोल लेने, अगर होर मर्ज होवे एंटीबायोटिक लेने, तो जो बंदा आखे सिर की पीड़ ही है तो मैं कैंसर वास्ते भी पैराडोल खावा, डॉक्टर आखना तेरा दिमाग खराब है। हर चीज का सॉल्ट विच फर्क है। कैंसर की दवाई हो रहे, बुखार की दवाई हो रहे, सिर के दर्द की दवाई हो रहे, वो क्या लजपाल है? कैंसर वाला जाके पानी पींदा है, कैंसर वाल कर रहे। उस पानी को मैं सवाल किया, ये तेरा कमाल है? उस क्या मेरा कमाल नहीं, मुहम्मद दे लबाब दा अल्लाह कमाल था। सरकार देखे शैदा लबाब दा कमाल है, हुसैन मुस्तफा दा लबाब नहीं, हुसैन मुस्तफा दा बाल नहीं, हुसैन मुस्तफा दा नालैन नहीं। वो तू कि जाने कभी जबरील को पुछ हुसैन दा नाना है कि तू केड़ी गल है? कभी जबरील को पुछ, किसी सवाल किया कि उन्हें क्या लम्मी नहीं जानता? मैनू तो अज तक वो जुतियां का नहीं पता लगा वो कि मरतबा रख दियां, के मतलब के आखना चाह रहे हैं? हो सका जब मेराज गए ना, जब मेराज गए हुण सिर ते दस्तार, ए रेशे, ए बदन ते कपड़े, पैरों में जुत्ती है, दरबाशी बनिए जुत्ती उतारी दी है, मस्जिद बनिए जुत्ती उतारी दी है। राज की है जुत्ती लगती है मिट्टी नाल, मिट्टी कदाइयों पा के, कदाइयों पलीत है। तो जब हसनैन करीमैन दे करीम नाना दे पैरों में आ गई जुत्ती, ते वेला आ गया मेहराज दा। सरकार उतारियां जुत्तियां, चढ़े बुराक ते, जबरील नसिया चाइयां जुत्तियां, पवाइयां पैरों में। सरकार मैं ते अपने भाई मूसा दी सुन्नत प्या करदा सा पूरी। वापसी जवाब आया, सोनिया वो कलीमुल्लाह है, उन्होंने लुहान खलिया गया सी, तू हबीबुल्लाह है, तेनों पवान खलिया गया है। फरमाया फर्क है, मूसा हो रे मुहम्मद हो रे सल्लल्लाहु अलैहि वसल्लम। जुतियां नबी दियां कदमां में, पहला आसमान नालैन उत्ते, आ जुतियां नालैन उत्ते, आसमान थले, छठा आसमान आसमान थले, नालैन उत्ते। ते जिबरील आता जदों आया ना सिदरतुल मुंतहा, मैं थले नालैन उत्ते, ओ जिते पैरों में आवे नालैन का पता ना लगे, ओदे मोढियां ते चढ़िया हसनैन का किवें पता लगे?
میرا محترم وہ دلہا بنا کے صاحب نے کربل کرنا ہے. ہن جد حسین آ گئے لمبی بحث ہو جاوے گی. جدیاں پیراں دے نالین دا ثانی کوئی نہیں. اسے سونے مصطفیٰ دے حسنین دا کون ثانی ہوئے گا؟ جتھے جو سارے احباب تشریف فرما درگاہ شریف کشبو والا آ جاندہ ہے. کشبو والا کے کر دائے وہ دے ماحول آلودہ ہو گیا پسینے تو کیوں نہ خوشبو چھڑکیے تاکہ اے خوشبو بدبو خوشبو وچ بدل جاوے. لیکن وہ دی کوشش رائے گان کیونکہ تیرا تو میرا پسینہ جے گندا ہے نا, تیرا میرا پسینہ اچھا نہیں نا. اور جناب نو عرض کرا پسینہ سانو آوے بدبو آوے تو جس صاحب دے پسینے دی اگر مہندی آوے تے 7 نسلاں وچ کشبو آوے تے کدی اس کریم دا بھی دل کرے کہ میرے تے پسینے چو لوگ کشبو لیندن, کدی میں بھی او شے نہ لواں جدے چو مینوں کشبو آوے. ہن چمبا ایک پاسے, چمبیلی ایک پاسے, گلاب ایک پاسے, او تے جولیاں کر کے دن محبوبہ ایک واری سونگ تے کہ تے نالو اے نہیں آتے ساڑی کشبو آدھن سونا تیرے بدن چو اسی کشبو لے کے کشبو بداواں گے. سرکار دا دل کیتا میں کشبو لواں. رحمان نے فرمایا حبیبہ تیرے قابل چمبا نہیں, تیرے قابل چبیلی نہیں جنہ جو تو کشبو لویں. تین پھول بھی دینے تے جنت پھول دینے آکیا کیڑے دینے. فرمایا ہما ریان تایا. فرمایا محبوبہ سیدہ پاک روایت کر دیاں. فرمایا سارے نانے دو تریانو چمدے ویکھے, میں اپنے نانے نو بابے نو انہوں چمدہ بھی ویکھیا تے سنگدہ بھی ویکھیا. میں عرض کی تھی بابا سنگدے کیوں ہو؟ فرمایا چمدہ تاں پیارے لگ دین, سنگدہ تاں رب میرے پھول بنا کے گلے ہوڑ کے. ایک پھول دا کی نا ہے حسن, دوسرے دا کے نا ہے ایک دا نا حسن, دوسرے دا کے نا ہے. ہن ٹورنا بھی تربیت ضروری ہے. جناب کی عرض گزار اسی تے ملہ اس گلوں پریشان وہ تو تے گل کر دین. ایک بچے دی عمر فقط اجے 4 سال ہے, ایک بندے دی عمر 58 سال ہے. 10-14 سالہ دن روزہ رکھنا اوکھا ہے کہ 58 سالہ دن وہ 14 سالہ دن اوکھا ہے. وہ دی عمر نکی شریعت دے فرضی 14 سال دا پہ کر دیئے. یہ دا مطلب عمر دے لحاظ نال اجی وہ بلوغت تا کپڑیا نہیں, اس معیار تا کپڑیا نہیں. 10 سال کم میں تو کی حسین نچانے 3 سال دی پیاس حسین دا کمیں سر جھکاوے کہ جڑا ماں زہرا دے گھر ہوئے سیدہ پہ منت منن بولا بخار اترے 3 دڑے روزے رکھساں. آ تربیت حسین ویک پہلا روزہ رکھیا. جب دفتار کرن لگے سوالی آیا ہو سکیا منگن آنا ہے کوئی دے مولا علی نے چکیا. فرمایا میں پیا دینا. سیدہ زہرا چکیا آکھیا میں پی دینی ہاں. حسنین کریمین ننہ ہتھیاں میں چکیا آکھیا بابا بچے تھوڑے ہاں اگر تسی بھکے رہ سکتے ہو علی دے پتر بھی بھکے رہ سکتے ہیں, محمد دے پتر بھی بھکے رہ سکتے ہیں. جدو پانی آیا کیا وَيُطْعِمُونَ الطَّعَامَ إِلَىٰ حُبِّهِ مسیح مسکین آ گیا. اگلے دن پھر روزہ 8 پارا رکھیا. یتیم آ گیا. تیسرے دن اسیر آ گیا. جدو 3 دن روزے رکھ لے سرکار مبارک لے کے آئے. فرمایا زہرا مبارک ہی تیرے گھر دی منت خدا بھی قبول کر لئی, محمد مصطفیٰ بھی قبول کر لئی. یہ مطلب سائیاں 10 چھڑیا اے 4 سالہ دے وہ تربیت پہ کر دیں جڑی کرب و بلاوے جاری ہوئے گی. جدو پاس ہویا حسین رب دی بارگاہ جو پیغام آیا مبارک ہی اے بھکھاں 58 سال تے دور رہ گئے. اے تے 4 سالہ دا برداشت کر کے بیدس دائے کہ جڑے پانی نال جھکن ہو ہورنو جنہ دیا پیروں چو پانی آوے ہو ہورنو. اے محمد عربی دا خاندان ہے. انہاں دی کوئی کائنات وچ مثل ہو سکتی. ہون میرے چل دے حسین دا جملہ بولا. ہون نانے نے پھر تربیت کی تھی. اگلی تربیت ہے نا آج دی تربیت ہے اسی نشانہ بازی کر دیں. نشانہ بازی کیے اپنی گل للہ گن نال نشانہ بازی ہے. نشانہ بازی کیے اس تو پچھلا دور تیر دیئے, اس تو پچھلا دور جرت دیئے, اس تو پچھلا دور پہلوانہ نال گلن دیئے. آج تربیت حسین نے بھی سن لائے. آج میرے نبی نے 2 بچیاں نو بلایا. فرمایا تھوڑنا جو گلنے دی جاچ نہ سکھاواں, آج گلنے دی جاچ نہ سکھاواں. آج چمنستان مصطفیٰ دے پھل اور سامعین وچوں ویکھن وچوں کون نو جناب سیدہ فاطمہ الزہرا, ویکھن واسطے کون نو جناب مرتضیٰ, کھڑے کون نو جناب مصطفیٰ. دووے بچے جدو
بغل گیر ہوئے. سرکار نے فرمایا حسن جی نانا. فرمایا حسین نو بازو تو پکڑ لے. حسن جی نانا. حسین نو کمر تو پکڑ لے. حسن جی بابا. حسین نو گردن تو پکڑ لے. کشتی ختم ہو گئی. تربیت میرے مصطفیٰ پہ دین دین علی المرتضیٰ کر دین. آقا یا رسول اللہ سوال دی جسارت تے نہیں لیکن اصول نکیاں نو دسیا جاندہ ہے وڈیاں نو نہیں دسیا جاندہ. فرمایا تینوں پتہ نہیں نا حسن دی تربیت میں پیا کردہ حسین نو وال جبریل پیا سکھاندہ ہے تے جبریل بغیر اذن الہی تو آ نہیں سکدا. ایتا مطلب تربیت حسین دیئے شامل خدا دی بھی ذات ہے تے محمد مصطفیٰ دی ذات ہے. اے سکھایا جا رہا ہے اس گھر نو پہ گلنا کیویں چلنا کیویں بہنا کیویں. آ کرب و بلال جدو گھوڑے تے چڑھ گئے سارے مدینے دے صحابہ دے بچے تے حسنین کریمین عرض کی تھی آقا سواری چاہی دی نانا. فرمایا اینج دی نا جی دی کسے ناج تک لبی نہ ہوئے. نانا کیڑی؟ فرمایا براق بھی ہے صحیح پر دعاواں کردہ مصطفیٰ ملن. زمین بھی ہے صحیح پر دعا کر دی آئی مصطفیٰ ملن. فرمایا میری آج آنا ہو جاندے میں محمد عربی دے اشانے آتے جدو دووے شہزادے آ گئے وکھرے وکھرے بھی آئے. میں روایت پڑھ دا ساں جدو میرے مولا حسین آئے نا تے سرکار نے اس طرح جی میں بچہ بہن ہے حسین پاک دا ایک قدم ایتھے آ گیا ایک قدم ایتھے آ گیا. ہن حسین پاک نے جدو سرکار دیاں زلفاں نو پکڑیا تے زلفاں نو پکڑ کے جناب نے نظر ایک جملہ کراں گا. سرکار نے فرماز کر دے نانا ایک سنیا ہو رہے سواریاں دی لگام ہوندی ہے. فرمایا میریاں زلفاں پکڑ. عرض کر دے نانا اے دا مطلب ہے نا کہ جے سواری دے زلف آوے ہاتھ وچ تے جس پاسے سوار دا دل ہوئے اس پاسے سواری دا منہ پھر دے. سرکار مایا آج پھر حسین دے نانا اس پاسے حسین دے نانے دا چہرہ اس پاسے. کوئی ہر چہرے دی ریس ہے. اے چہرہ ہوئے جن رب دا قد نرا تقلبا وجہ کا فی السماء فلا نولی جنکا قبلتاں ترداہا. کیا ہر قبلے چہرہ بدلے تے منہ بدل دائے مصطفیٰ بدلن تے رب دا قبلہ بدل دا پیا ہوئے گا. اور جدے مصطفیٰ حسنین آدن چہرہ مصطفیٰ ہو دوئے تے کائنات نو میرے مصطفیٰ دس چڑھیا بہران دی دنیا تک یاد رکھیا گے جس پاسے چہرہ میرے حسین دا ہوئے گا اس پاسے رخ میں محمد عربی دا ہوئے گا. تو جدیالو میں کنڈ کر چھڑا او قبلہ نہیں رہندا. اور جناب جدو اس حد تک حسن پہنچیا آپ نے فرمایا نانا نے جدو پکڑیاں نا زلفاں تے نانے نے فرمایا پتر حسین تیری عمر تھوڑی ہے تیرے ہاتھ وچ میریاں زلفان تے زلفان دے اتے میری دستار ہے. میری دستار عام دستار نہیں اے سلطان الانبیاء دی دستار ہے. حسین قابو رکھیں پگ نہ ڈھان دیویں. حسین زبانے حال نال پیرز کر دے نانا اے بھی کوئی عام نہیں اے بھی تیرا پتر ہے. میرے پیر تیرے ہاتھ وچن پیر تو نہ ڈولن دیویں دستار میں نہ ڈولن دے صبر. نانا اے تھے بھی نہ ڈولن دے ساں اکبر چاہ کے بھی نہ ڈولن دے ساں اسگر کوہا کے بھی نہ ڈولن دے ساں عباس دیاں بازوانوں کٹوا کے بھی نہ ڈولن دے ساں قاسم دے جسم دے ٹوٹے کروا کے بھی نہ ڈولن دے ساں. نانا میں تیری دستار دا زامن ہوں میں تیری دستار نو لے کے چلنا گا انج چلنا گا جی میں کائنات وچ کوئی ہور چل سکدا. ہن جدو کربو بلا وچ سیدزادہ پہنچیا لمبے باس ہو جاوے گی جدو کربو بلا پہنچیا اور جناب اگے ایک گزارش کرام سارے اور جناب نے اگلے دن پڑھیا نا خدا دی عزت دی قسم من کربو بلا دے سارے مسائب ایک پاسے لگ دن. سیدہ زینب دا شام دا بازار ایک پاسے لگ دن ہر مسئلہ ایک پاسے. زہرہ جائی دا بازار شام وچ منجنا ایک پاسے. اور میں پڑھداس حضور غازی عباس جدو آل محمد دیاں شہزادیاں نے گھر تو نکلنا ہوا اگے چل دے سن تو مدینے وچ اعلان کر دیاں مصطفیٰ دیاں بیٹیاں آ رہی ہیں. بازار بند جدو بازار بند ہوندے سن پر اج جدو بازار چ گئے نا اج بازاراں چ اعلان پہ ہوندا ہے. اعلان کے پہ ہوندا ہے اج بازار بند نہیں کرنے اج چھتاں تے چڑھ کے قیدیاں نو ویکھنا جدو قیدیاں نو ویکھیا جا رہا ہے. سیدنا زین العابدین دی چیخ نکل گئی. جدو چیخ نکل گئی سیدہ زینب پاک مڑیاں تے فرمانیاں زین العابدین تو تے صبران دا پہاڑ رویاں نہیں تیری چیخ نکل گئی ہے. عرض کردیاں پھپو شامیاں دا رویہ وے کہ میرا جگر پھٹ گیا ہے.
فرمایا کس گلو جگر پھٹے ہے؟ عرض کر دیا پھپھو جدو میں شام دے بازار چ داخل ہویا اتھے کساب جانوراں نو ذبح کرن واسطے لے کے کھڑا سی۔ فرمایا بچے تیرا جگر کے میں پھٹیا؟ عرض کر دیا پھپھو او دے کل دو جانور سن، ایک جانور دوسرے جانور تو جدا کیتا، جد جدا کیتا تے میں او دے نال سوال کیتا انج کیوں کر دیں؟ اسے کہا ساڑھے کل قانون لکھے ہے کہ رشتے جانور بھائی تے بھائی ہون یا بیٹا تے باپ ہون، باپ دے سامنے پتر نو ذبح نہیں کیتا جاندہ، او دا دل پھٹ جاندہ ہے۔ پھپھو میری چیخ اس تو نکلی ہے شام دے بازار چتے قانون رائے جے، پر 6 مہینیاں دا اصغر جدو حسین دی اس گود وچ کو دیتا گیا انہاں دا قانون کتھے سی؟ دوسرا فرمایا کیوں روئیں؟ عرض کر دے پھپھو رونے دی دوسری وجہ ہے اے جانور نو جدو ذبح کر دیں اس تو پہلو آدھیں پانی پیانے ہوں بہمیں پیتا ہوس، فرمانے نے اتھے تے پانی پیلان دیں تک کربلا بے چینانوں پانی کوئی نہیں سی یاد جو آل محمد تے واقع، لیکن میرا عزیز اے مصطفیٰ دی اولاد آئی انہ جان دے چھڑن اللہ دے دین نو جھکن دیتا، اور رب نے کیٹے کمال عطا فرمائے۔ میرے امام سجاد جدو کرب و بلا بچ واپس آئے تے واپس آ کے آپ نے غازی عباس پاک دے درے پاک تے حاضری دیتی تے جناب فریدی صاحب 3 سوال کیتے مکالمہ کیتا۔ پہلا مکالمہ کے کیتا؟ اب جملہ کر دیں چچا عباس تیرے بازو کٹوانے اوکھے، پھر فرمانے تیرے بازو کٹوانے سوکھے، پھر فرمانے چچا عباس تیرا مشکیزہ چاہ کے دنداں نال لے آنا اوکھا، پھر فرمانے تیرا دنداں تے ہوٹھانوں شہید کروانا سوکھا، پھر فرمانے بنا بازوان تو زمین تے ڈگنا اوکھا، پھر فرماندے نو سوکھا۔ غلام نے ہاتھ پکڑا کے صاحب کد سوکھا دیں کد یوکھا دیں، فرماندے نے سارے سیدان دے امتحان ایک پاسے زین العابدین دا دمشق دا بازار ایک پاسے، یزید دا او تخت ایک پاسے، محمد دیاں بیٹیاں دا پردہ ایک پاسے۔ فرمایا ہر مصائب دی حد ہے، آل رسول دیاں غمہ دی حد ہو نہیں سکتا۔ میں گزارش التجا کرا جدو بدبخت دا دربار آیا آج کل تے کلمے والے انج دے آ گئے وہ جویں نا سب زیادہ صاحب عرض گزارا وہ میرے مسنوی مولانا روم فرماندہ صاحب آپ فرماندے فریدی صاحب آج کل تے متقیاں دا کے حالے کہ بگلے آکن وہ سفید لباس پا کے نا وہ پانی وچ ایک لت کھڑا اتے کر کے کھڑا ہوندہ ہے، معصوم مچھیاں پیڑ نیڑے ہوندیاں یہ دے پیر چوم لئیے نیک بڑا ہے، بڑا پارسا ہے، بڑا سفید لباس ہو، بڑی لات اتے چاہ کے کھلوتا ہے، جگہ دے قدمہ پہنچ دیاں نا تے پھر ایک لکمے چ ساری نو نکل کر جاندہ ہے۔ یہ آج کل دے میں ویکھا نا جدو چٹاں پگاں آلیاں نو من بگلے دی طرح خوف ہوندہ ہے پہنہ کلمہ تے پڑھ لیا ہے پر محمد دی آل دا احترام دلاں وچوں کٹ گئے، رسول اللہ دے پچھیاں دے احترام دلاں وچوں کٹ گئے۔ ذہن چ اپنے نقش کر لمیں 4 رکعت نماز فرض پڑھیں تشہد اٹھ کے کھڑا ہو جانا ہے، اگر ایک لفظ اللہم صلی دا پڑھے تیرے تے سجدہ صاحب واجب ہے۔ میرے آخری جملے ہن سوچنے والی تے گل ہے کیوں تے واپسی شریعت نے جواب کیتا جلدی نہ کر، اے نہ جلدی نہیں لویدہ، آخری رکعت وچا 4تھی رکعت آئی ساریاں رکعتاں مکمل ہوئیاں، جدو رکعتاں مکمل ہوئیاں آگیا ہون پڑھ کھائے تو آگیا اللہم صلی علی محمد و آل محمد۔ امام شافی نے ونڈ کر چھڑی آپ فرمایا اے راز ہے تیری نماز دی قبولی گدہ باہمیں کعبے کھلو کے ہر رکعت چا کلمہ قرآن پڑھ دارا میں ادھوں تائیں تیری مکمل ہی نہیں ہوندی جدو تک محمد تے محمد یال تے درود نہ پڑھ چھڑے سن جنہ دے درود دا صدقہ نماز قبول ہوئے اللہ انہاں دے بوئے دا سن غلام بن کے جینے دی توفیق عطا فرمائے۔ اور وہ آپ نو آخری گزارش پیش کر سا ام المصائب سیدہ پاک زینب سلام اللہ علیہ جدو دربار یزید آیا اس تو پہلے ایک مائی بڑی مشہور اور بڑے میں یقیناً بیان کر رہے ہیں کسے دا محدث کسے مورخ دا شک نہیں کہ مائی یہ ہاتھ وچ پیالہ پانی دا خرامہ خرامہ چل دی ہوں دیئے ایک ہاتھ کھجوران آج کے دیئے امام زین العابدین کو لا کے فرمانی سلارے کافلہ عورت کون ہے؟ فرمایا میری پھپھو زینب چل دی ہوئی گئی جدو پیش کیتے
سیدہ پاک دے حصار دے وچ خادمہ دے پیش کیتا عد کر دے فرماندیاں کہ دے صدقہ تے نہیں نہ لے کے آ گئی. اسے کیا کیوں؟ فرمایا رب نے ساڑھے تے صدقہ حرام کر چھڑیا. سمجھ نہیں سکی. اسے کیا میں صدقہ نہیں لے کے آئی، میں تے کسی دی امانت لے کے آ گئی. فرمایا تھوڑے چہرے ویک کے خدا یاد آندا ہے، تھوڑے اجڑے بدن ویک کے تو تسی قیدی نظر آندے. تعارف کیے انہاں کیا وطن تے مدینہ ہا اجڑے آ کے کربو بلا چسا. مائی جان دی نہیں کہ کون ہے، فقط شہر رسول دی گال سن کے چیخ نکلی آدھی ہاتھ نہ ٹوٹ جان اس بدبخت دے جس نے میرے نبی دے شہر دے لوگاں دا یہ حال کی تھا. سیدہ زینب نے انشاءاللہ وچھڑیاں دیساں وچ اپنے وسدیاں ویس دیساں دے ذکر نہ ہو بن جان. جدو وسدے مدینے دی گل آئی تے فرماندے مائی شہر رسول نو جان دیئے. انہاں کیا انہاں تو جانے تے بنا تے کلمہ ہی پورا نہیں ہوندا، جان دی کیوں نہیں؟ فرمایا کہ جان دی. انہاں کیا بن کے تے اوتے خادمہ گئی ساں، باندھی گئی ساں، قیدی ساں، لیکن کریم نے اپنے گھر جو بیٹی دا درجہ عطا فرمایا. فرمایا پھر کہ کردی سائیں؟ انہاں کیا کچھ عرصہ انہاں دے گھر رہی، پر جدو انہاں دی بیٹی شہزادی دا نکاح مبارک ہویا میں سیدہ پاک زہرا دے گھر خاتمہ بن کے چلی گئی. جدو اجڑی سیدزادی نے اپنی ماں دا ذکر سنیا تے چیخ کے فرمانیاں اور بھی کوئی احوال تے دس. انہاں نے آکھیا اس چمنستان وچ دو پھل سن، ایک دا نام حسن سی، دوجے دا نام حسین سی. تدن ایک ننی کلی سی جدہ نام زینب سی. فرمایا تو ایتھے کی میں آئیں گے؟ آدین جدو میرے تو ایک دن سیدہ زہرا پوچھیا تیرا وطن کیڑا؟ میں کہا دمشق. انہیں کیا تینوں اجازت ہے؟ سیدہ تیرا در نہیں چھڑنا. کیوں اجازت؟ فرمایا جا چلی جا تے جیڑا شام کوئی قیدی آوے نا ان پانی بھی پلاویں تو انہوں دلاسا بھی دیں. رجیم بسم اللہ الرحمن الرحیم. قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الرؤوف الرحیم ونحن علی ذالک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا مرشدی یا رسول رب العالمین وعلی آلک واصحابک یا جد الحسن والحسین. اللہ جل مجدہ دی حمد الثناء لا تعداد درود السلام ببارگاہ ختم رسول مولا کل تاجدار انبیاء احمد مجتبی شافی روز جزا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. عیدی محفل جو کہ بسلسلہ ذکر پاک نواسہ سید الابرار جگر گوشائے سیدنا علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم نور نظر سیدۃ النساء سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا
امام علی مقام سیدنا امام حسین علیہ السلام آپ دے ذکر پاک دے خوبصورت عنوان دے نال انعقاد صدر بزم محفل انتہائی عزتاں تکریماں اور وڈیائیاں دے قابل صاحبزادہ آغا علی ذوالقرنین صاحب دامت برکاتہم العالیہ اور کاملین دی کامل بارگاہ حاضر ہو کے بندہ نہ چیز آپ دے سامنے چند گزارشاں عرض کرے گا۔ خلاق عالم انہاں نفوس قدسیہ دے ذکر چے عاجزاں پر خطاماں دی حاضرینوں قبول و منظور فرما لیں، اور جناب دی توجہ دے نال چند جملے آپ دی توجہ دے نال چند جملے اور حاضری انشاءاللہ مکمل جناب علامہ عزت معاب لیاقت علی فریدی صاحب بھی تشریف لے کے آئے۔ میں آپ نو توجہ دے چاہنے ہاں انشاءاللہ اپنے موضوع سخن لے کے جانا چاہ رہے ہیں۔ آپ نے ایک گل تے توجہ فرمانی ہے کہ ہمیشہ دین دے معاملات دنیا دے معاملات او دے اندر دو عنصر بڑے خوبصورت ہیں، ایک حصہ تبلیغ دا اور دوسرا حصہ تربیت دا، کہ ایک حصہ تبلیغ دا ہے، دوسرا حصہ کیڑی چیز دا ہے؟ تربیت دا۔ جناب بھی توجہ فرمان گے اور بندہ انہا چیز اپنے پیغام نو جناب دیاں سماعتاں دی نظر کرے گا۔ تبلیغ ہے کہ فریدی صاحب آئے نے درگاہ مقدسہ تے انہاں نے اپنا پیغام دیتا ہے، پیغام دے کے چلے گئے، اے تبلیغ ہے۔ انہاں تو بعد اگر اللہ نہ کرے کوئی بندہ اس مجمع چو کوئی کم غلط کرے یا صحیح کرے، اے اس دے جواب دے نہیں، اور اگر انہاں کو کوئی سوال کر دے کہ فریدی صاحب تسی ڈھینگر باٹ شریف آئے سو اور جناب اے گل کیتی یا آغا صاحب نو وہ آ کے عرض کر دے کہ جناب تسیں واضح و نصیحت کیتا سی، ایسے جرم کیتا ہے، تو انہاں نے کہنا ہے میں حق دسے ہے، اگر تسلیم کرے تو واہ بھلا، نہ مننے تو میں زبردستی کر سکتا نہیں۔ اے تبلیغ ہے۔ تربیت کی ہے کہ ایک بچہ چاہے سائی وال اس دے والدین نو یا ڈھینگر باٹ یا حسین آباد شریف اس تے اگر اللہ نہ کرے کوئی ایسا جرم سرزد ہوتا ہے جو جرم مناسب نہیں، تے وہ جرم کراچی کر رہا ہے، قانون جا کے ڈھینگر باٹ یا حسین آباد یا سائی وال او دے والدین دی یا سنگیاں دی گرفت کردہ ہے۔ ہن اس کو لو سوال کیتا جائے گا کہ پکڑن گے، اچھا ہوئے گا تے اچھائی، برا ہوئے گا تے برائی۔ سوال کرن والا سوال کرے گا کہ بچے نے جرم کراچی کیتا، تو ایتھے کیوں آیا؟ اسا کیا اے جندے واسطے میں آیا، ادی تربیت تو کردہ رہے، اور جدی تربیت کیتی جائے وہ دے اچھے دا بھی بندہ جواب دے تے مندے دا بھی بندہ جواب دے، اچھا کرے تے شابس ملتی ہے، مندہ کرے تے اس نو اس دا عذاب بھی یقیناً ملتا ہے۔ اس دا مطلب شیخ تربیت کرے مرید دی تے مرید کامل بڑھتا ہے، تے جے کامل اکمل اور مکمل تک دے درجات ایک علیحدہ باس، انہوں آپ دے ذہن دے اندر حسینیت دے اصول دے نال عرض کرانگا۔ اور اسی تربیت اگر عنصر حضور قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالیٰ علیہ، حضور غریب نواز عطائے مصطفیٰ، حضور خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دے خلیفہ اول تربیت کرنے والا معین الدین، تربیت حاصل کرنے والے قطب الدین بختیار کاکی،
ہن جناب نو ایتھے پہنچ کے یقیناً حسینیت تک فریدی صاحب نے بھی جملے بولنے کہ ہن تربیت دا اثر کیے کہ بندہ کامل دنیا تو پردہ کر رہا ہے تے 3 وصیتاں فرما رہا ہے قطب الدین بختیار کاکی. یہ عام پیر نہیں، یہ او پیر ہے، اس پیر دا خلیفہ ہے کہ جس نے بندیاں کولو نہیں، جس نے بتاں کولو بھی پانی بھروایا ہے، اور جس نے 90 لاکھ کولو کلمہ پڑھایا ہے، جندہ رب نے فضل دے نال عطائے مصطفیٰ. ہن جناب دا وصال مبارک ہو گیا. جد وصال ہویا تو وصیت فرمایا میری جنازہ او پڑھاوے جد دے اندر 3 خوبیاں پائیاں جان. جد دے اندر کتنیاں خوبیاں پائیاں جان؟ اچھا جناب، جدو آکھیا کہ 3 خوبیاں، تو پہلا جملہ فرمایا میرے جنازے واسطے او کھڑا ہوئے جد دی تہجد دی نماز قضا نہ ہوئی ہوئے. پہلی شرط کے رکھ چھڑی میرا جنازہ او پڑھاوے جس دی تہجد دی نماز قضا. پھر بول سو تہجد دی نماز ہونے گل پڑھنا سنت ہے، نفل ہے، فرماندے جس فرض کر کے تہجد ادا کیتی ہوئے. پہلا جملہ ہو گیا. دوسرا بندہ خدا نے فرمایا کہ جدیاں اثر دیاں رکعتاں میں قضا 4 سنت نہ ہویاں ہون. اور دوسری شرط رکھ دیتی کہ جس نے فرض ہمیشہ تکبیر اولا دے نال ادا کیتے ہوں. دوسری شرط بھی بڑی سخت ہے. اور تیسری بندہ مومن نے شرط رکھ دیتی کہ میرا جنازہ او پڑھاوے جس نے بغیر وضو تو نہ اللہ دا آسمان ویکھیا ہوئے نہ محمد عربی دا نام اپنی زبان تو لیا ہوئے. جنازہ پڑھیا جانا ہے. شرطاں بڑیاں کڑیاں اور مشکل آ گئیاں. 3 شرائط. جنازہ کھڑا ہو گیا اور یہ شیخ ہے کہ جدے پیر بھائیاں دی تعداد 90 لاکھ دے قریب ہے. 90 لاکھ اس دا پیر بھائی ہے. جنازے دا اندازہ لاؤ نا کتنا بڑا جنازہ ہے. تا حد نظر لوگ جدو جنازہ کھڑا ہو گیا جماعت کھڑی ہو گئی تے لوگ سوال کر دیں جنازہ پڑھاوے گا کون؟ وصیت والے نے 3 وصیت جملے بولے. سب ولیاں غوثاں قطباں ابدال